لڑائی جھگڑا کوئی ہو جائے ناراضگی دا معاملہ گھر دے اندر ہی سلجھا لیا کرو، ایویں ایک دوسرے دی عزت خراب نہ کریا، اے نہ ہوئے بیوی جناب ناراض ہو گئی ہے، خاوند پورے محلے اندر اپنی بیوی دی بے عزتی کردا پھرے، اوتھے کھڑا ہو جایا، اوتھے جا کے اپنی بیوی دی جناب بے عزتی شروع کر دی، کسے فلاں محلے دی عورت دے کول کھڑا ہو گیا، اوتھے جا کے کہے میری تے بیوی انج دی ہے، میری انج دی ہے، محلے دے جناب بندیاں دے اندر اپنی بیوی دی تذلیل کردا پھرے۔ میرے نبی فرماندے نے ایک نہ کریا کرو، گھر دیاں لڑائیاں جھگڑے ناراضگیاں گھر دے اندر ہی سلجھا لیا کرو، باہر تشہیر نہ کریا کرو، خامدو اپنی بیوی دی عزت دا خیال کریا کرو، خامدو اپنی عزت دا گھر جے تے او بیوی تیری ہے، عزت بھی تے تیری ہے، جے تو دی تذلیل کرے گا ظاہری گل تیری تذلیل ہوئے گی۔ میرے نبی فرماندے نے خامد بیوی دا خیال کرے، بیوی خامد دی عزت دا خیال کرے۔ آؤ میں اگے نبی پاک دا فرمان پڑھا، میری اور تسام دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم، اگے ذرا نبی پاک دی حدیث پڑھم تو پہلا قرآن پاک دی آیت سن لیجئے۔ اللہ دے محبوب پیغمبر سورہ نساء دے اندر قرآن پاک دی آیت میرے رب نے نازل کیتی ہے، فرمایا فالصالحات قانتات حافظات للغیب بما حافظ اللہ، فرمایا لوگو نیک عورتاں او ہوندیاں نے جڑیاں فرما برداری کردیاں نے، اپنے خامد دی غیر موجودگی اندر اپنے خامد دی عزت دا بھی خیال کردیاں نے، اپنے خامد دی غیر موجودگی اندر اپنے خامد دے مال دی بھی حفاظت کردیاں نے، خامد دی غیر موجودگی اندر اپنے خامد دی عزت دی بھی حفاظت کردیاں نے۔ اللہ دے قرآن نے واضح طور تے نیک بیبیاں دیاں صفتاں بیان کیتیاں نے، دعا کرو نا اللہ ساڑیاں عورتاں دے اندر بھی قرآنی صفتاں پیدا کر دے وے، اللہ ساڑے اندر بھی قرآن حدیث دی جھلک پیدا کر دے وے۔ میرے پیغمبر فرماندے نے اپنی بیوی نو غربت دا بھی تانا دینا۔ کئی اپنیاں بیبیاں ماڑے کراندیاں وچاریاں ہوندیاں نے، غصہ آ گیا، ایک خامدرہ نو غصہ آ گیا تے اے تانے دین لگ پیندا اپنی بیبی نو، تو غربت دے اندر سے تو کی لے کے آئی ہیں میرے گھر، تیرے ابے نے کی دیتا ہے، تیرے ابے نے میں نو کنے سوٹ دیتے نے، تیرے ابے نے میں نو کنے کوئی پلنگ تے جناب میز تے کرسیاں دیتیاں نے۔ میرے پیغمبر فرماندے نے خامد کوئی بھی اپنی بیبی نو غربت دا تانا دے سکتا، جے دوے گا تے پھر جہنم سے آ رہے۔ کوئی بھی اپنی بیوی نو غربت دا تانا نہ دوے، کیونکہ رزق کون دیندا ہے؟ جے تب نے تینوں امیر بنایا ہے انہوں غریب بنایا ہے، سونیا رب اوہی جڑا ککھوں لکھ بھی کر سکدائی تے جناب ککھوں لکھ بھی تے لکھوں ککھ بھی، امیروں غریب تے غریبوں امیر کرن والی میرے رب دی ذات ہے۔ اللہ فرماندے نے اولم یعلموا ان اللہ یسبت، اللہ فرماندے نے کائنات دے لوگوں میں جنوں چاہواں رزق دے دینا، یسبت الرزق لمن یشاء ویقدر ان فی ذالک لآیات لقوم یؤمنون۔ اللہ فرماندے نے سورہ زمر دے اندر کائنات دے لوگوں جنوں چاہنا وا میں رزق بہتا دے دینا، جنوں چاہنا وا دا تنگ کر دینا وا، اور ایمان والیاں واسطے دے اندر بہت بڑی جناب اللہ نے نشانی رکھ دیتی ہے، وڈیاں نشانیاں قرآن دے اندر۔ اپنی بیوی نو جہیز دا تانا نہ دیا کرو، اپنیاں بیویاں نو جناب کئی تے ظالم اب بیوی خامد دے تعلقہ اللہ نے کنا واضح بیان کیتا ہے، کئی تے ظالم جناب اچھے رشتے اس وجہ تو چھوڑ دیندے نے، اے دا باپ تے دی جناب ماں غریب گھرانے دی عورت ہے، اے دے باپ نے مینوں کنا کو جہیز دے دینا ہے، اصل دے اندر وہ پڑھی لکھی ہوندی ہے، قرآن والی ہوندی ہے، حدیث والی ہوندی ہے، بعض اچھے رشتے لوگ غربت دی وجہ تو چھوڑ دیندے نے۔ میرے محبوب پیغمبر فرماندے نے
نہ کریا کرو. اور میرے پیغمبر نے اگے فرمایا اپنی بیوی نو اولاد دا بھی تانا نہ دیا کرو. کئی دفعہ جو ہوندا ہے وقت بیت جاندا ہے نہ اللہ پتر دا منہ کھاندا ہے نہ اللہ دھی دا منہ کھاندا ہے. 20 سال گزر گئے 30 سال گزر گئے نہ بیٹی ہوئی ہے نہ بیٹا ہویا ہے. کئیاں نو اللہ نے 5 بیٹیاں ہی عطا کر دتیاں نے, اللہ نے بیٹا عطا نہیں کیتا. تے کئی ظالم اپنیاں بیویاں نو اس وجہ تو مار دینے تے طلاق دیندے نے. تو بیویاں تے تو بیٹیاں جمنی ہے, تیرے وچوں اللہ نے مینوں پتر دیتا کوئی نہیں. میرے سونیو اللہ دے نبی نے نہ چیزاں تو منع کر دیتا ہے. میرے پیغمبر دے نازل ہون والا قرآن ہے للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناثا ویہب لمن یشاء الذکور او یزوجہم ذکرانا واناثا ویجعل من یشاء عقیما انہ علیم قدیر. اللہ فرمان دے دے او لوگو جنوں چاہنا وہاں بیٹیاں دینا وہاں جنوں چاہنا میں گلے بیٹے عطا کر دینا. او یزوجہم ذکرانا و اناثا جنوں چاہنا میں بیٹیاں تے بیٹے کدی ملا کے بھی عطا کر دینا. وَيَجْعَلُ مَن يَشَاءُ عَقِيمًا تے جنوں چاہنا نہ بیٹی دینا وا نہ بیٹا دینا وا دنیا تو جی لے جانا. اے میریاں مرضیاں نے بولو تھی پتر دینا کی دی مرضی ہے.